امریکہ دا ایران دے 17 بحری جہاز تے آبدوز تباہ کرن دا دعویٰ۔ سینٹ کام دے مطابق سمندر وچ ایرانی بحریہ دی موجودگی ختم کر دتی۔ خلیج عرب، ہرمز تے خلیج عمان وچ ہن کوئی وی ایرانی بحری جہاز نہیں۔ امریکی سینٹرل کمانڈ دے ایڈمرل براڈ کوپر دے مطابق ایران وچ تقریباً 2000 اہداف اتے حملے کیتے۔ B-2 بمبار طیاریاں نال ایران وچ سرجیکل سٹرائیک کیتے نیں۔ امریکہ نے آبنائے ہرمز کھلوان دا فیصلہ کر لیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا اتے اپنے پیغام وچ آکھیا، امریکی بحریہ چھیتی توں چھیتی آبنائے ہرمز وچ ٹینکراں دی حفاظت شروع کر دیوے گی۔ لوڑ پئی تے جہازاں دے نال امریکی نیوی جاوے گی۔ جہازاں the insurance which امریکی مالیاتی ادارہ مدد کرے گا۔ ڈونلڈ ٹرمپ دا دفاعی کمپنیاں نوں فوری ہتھیار بنان دا حکم۔ آیت اللہ خامنائی دے پتر مجتبیٰ خامنائی نوں نویں سپریم لیڈر منتخب ہو گئے نیں، اسرائیلی میڈیا دا دعویٰ۔ ایرانی سرکاری میڈیا دی تردید۔ آکھیا، نویں سپریم لیڈر دا اعلان سابق سپریم لیڈر دی تدفین دے بعد کیتا جائے گا۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنائی دی تدفین مشہد وچ ہووے گی۔ تدفین دی تاریخ دا حتمی فیصلہ نہیں کیتا جا سکیا۔ دبئی وچ امریکی قونصل خانے اتے ڈرون طیارے نال حملہ۔ ڈرون حملے نال قونصل خانے دی عمارت وچ اگ لگ گئی۔ عرب میڈیا دے مطابق قونصل خانے دے دوالے سیکیورٹی ہور سخت۔ دبئی حکام دے مطابق واقعے وچ کوئی جانی نقصان نہیں ہویا۔ ریاض وچ سی آئی اے دے سٹیشن اتے ڈرون حملہ۔ قطر وچ امریکہ دی العدید ایئر بیس اتے میزائلاں نال حملہ۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا آکھنا، مشرق وسطیٰ توں 9000 امریکیاں دا انخلا کیتا جا چکیا۔ آؤن والے کجھ دناں وچ ایران اتے تباہ کن حملے ہون گے۔ امریکہ تے اسرائیل دے مغربی تہران وچ حملے جاری۔ دارالحکومت تہران، اصفہان تے شیراز دھماکیاں نال گونج اٹھے۔ پاسداران انقلاب دے 18 اہلکار شہید ہو گئے۔ نو ایرانی ہسپتالاں نوں نشانہ بنایا گیا۔ ایران دے نگران وزیر دفاع مجید بن رضا اسرائیلی حملے وچ شہید ہو گئے۔ ایرانی سپریم لیڈر دے انتخاب دے دوران کونسل دے 88 ارکان نوں نشانہ بنایا گیا۔ امریکہ دا ایرانی ڈرونز تنصیبات اتے حملہ، متعدد ڈرونز تباہ کر دتے گئے۔ اسرائیلی فوج دا ایران وچ صدارتی تے سپریم نیشنل سیکیورٹی کونسل دے دفاتر اتے بمب سٹن دا دعویٰ۔ چار دیہاڑیاں وچ شہید ہون والیاں دی تعداد 787 ہو گئی۔ اسرائیلی فوج دا لبنان وچ ایران قدس فورس دے کمانڈر نوں شہید کرن دا وی دعویٰ۔ تے وزیراعظم شہباز شریف نے عالمی صورتحال اتے پارلیمانی لیڈرز دا اجلاس اج طلب کر لیا۔ سینیٹ تے قومی اسمبلی دے پارلیمانی لیڈرز تے اپوزیشن رہنماواں نوں شرکت دی دعوت۔ ارکان پارلیمنٹ نوں مشرق وسطیٰ دی صورتحال اتے آن کیمرہ بریفنگ دتی جاوے گی۔ وزیراعظم شہباز شریف تے ترک صدر اردوان وچ ٹیلیفونک رابطہ، مشرق وسطیٰ دی وگڑدی صورتحال اتے تبادلہ خیال۔ وزیراعظم شہباز شریف دے ایران تے اسرائیلی حملے دی شدید مذمت، خلیجی ملکاں نال مکمل یکجہتی دا وی اعادہ۔